ویکھن دے وچ شاہ جی بندہ، اوہدا کوئی کاروبار ایسا سی کہ پھر ٹر کے دیہاڑی دپی لا آؤندا سی۔ اوہنے نہیں ویکھنا میرا سکا بھرا اے، چاچے دا پتر اے، مامے دا پتر اے، سجن اے، یا لٹ لیاؤندا سی چھری تے اپنی مہارت دے نال۔ لکھ دی دیہاڑی لگی سو۔ واہ۔ بڑا راضی۔ مینوں آہندا بڑا کم بنیا۔ میں کہیا ماڑا کرنا، ایس طرح نہ کریا کر، نہیں پوری پیندی، نکل جاندے ہوندے نیں۔ اک دیہاڑا نکلیا، اگلے دیہاڑے بچی اوہدی بیٹی پوڑیاں پئی چڑھدی اے تے پوڑیاں نوں ریلنگ نہیں لگی۔ واہوا اتے جا کے نا تے بچی سر بھرنے پوڑیاں توں تھلے ڈگی، دماغ دے وچ سٹ لگی۔ ایہہ کتے باہر سی، گھر نہیں سی۔ ایہنوں فون کیتا گھر دیاں، انج سٹ لگی، فٹافٹ اوہنوں ہسپتال کھڑیا، ایتھے سیالکوٹ ہسپتال کھڑیا۔ اوہناں جاندیاں سار اوہناں آکھیا وی اینے پیسے۔ ایہہ ہسپتال پہنچے اور ایہہ میرے خیال چ 35 کہ 37 ہزار روپے اوہناں آکھیا ایمرجنسی فوری طور دے اتے جمع کراؤ۔ اوہ پیسے جمع کرائے اور ریسیپشن دے اتے اوہناں اوسے ویلے ایمرجنسی داخل کیتا اور سر دے اوہ سی ٹی سکین تے اوہ کی کی اوہ جو سارا کجھ کیتا۔ لو جی، دو دناں دے وچ اوہدا 84,000 روپیہ لگ گیا۔ 84,000 روپیہ۔ اگلی گل بڑی بریک اور نکتے دی سمجھن والی۔ 84,000 اوہ تے صرف لگا نا دو دناں دے وچ۔ ہاں۔ جیہڑے بعد دے وچ اتے پیسے لگنے سن، ایہہ اوہ وکھرے ہن۔ تے میں پتہ لین واسطے گیا نا وی دھی رانی، دھیاں ساریاں دیاں سانجھیاں ہوندیاں۔ اللہ دی ذات نصیب چنگے کرے۔ دھیاں دا دکھ رب کسے نوں نہ دے۔ میں پتہ لین واسطے گیا، اکا نکی وی نہیں سی ماشاءاللہ، کڈی بڑی ہوئی۔ تے میں جدوں گیا پتہ لین واسطے تے میں کہیا، رب دی ذات وچ تندرستی ہے۔ تے مینوں آہندا، اوہ تے شکر ہے، اودھروں سبب بنیا ہے تے ایتھے لانے پے گئے، نہیں تے۔ ہائے، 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 ہائے۔ مطلب میں کہیا، پاگلا، اجے وی نہیں سمجھیا۔ اوہ تیرا وبال پے گیا دھی دے اتے۔ تے اجے وی کھوتا آہندا پیا کہ شکر ہے اودھروں اوہ بن گیا سی کم، نہ ہوندا تے میرے کول سگوں پے بنیا تے ایمرجنسی سگوں بڑا رب نے سبب لایا۔ اچھا، سبب رب نے بلایا۔ ساڈے جٹاں دا پتہ کی اے؟ اک بندہ شندہ مار کے ٹر جان نا کچہری، تے ایہہ نہیں آہندے وی ساڈے کول بندہ مر گیا، اوہ منڈے کولوں بندہ مر گیا سی، مطلب آپ ہی آ کے مر گیا۔ ایہہ نہیں آہندے وی منڈا اندر ای بندہ مار گیا اے۔ اوہ شاہ ہی دسدے نیں تے گل۔ میں اوہ کچہری کئی واری گیا تے اوہدے کئی واری ویکھنا تے جٹاں نے نا اوہ کھا کے نا، اوہ روٹی دے اتے پکوڑے رکھ کے، ہاں۔ تے اوہ فیر کھا کے پانی پی کے تے انج فیر اوہ وٹ کے فیر وکیل دے کم۔ ہاں، ہاں۔ تے میں ایہنوں دسیا، کدی کدی گل ہوندی تے میں کہندا، پتہ جا کے کی آہندے؟ ہاں۔ اوہناں کہیا، آئے او چوہدری صاحب؟ ہاں۔ آئے آیا، اوہ منڈے کول ایویں دو چار دھپیاں لگ گئیاں نیں تے آہندے نیں کوئی ہڈیاں ٹٹ گئیاں نیں۔ کوئی سمجھ نہیں آئی، ڈاکٹر نے نتیجہ بنا۔ اس طرح دی گل۔ انج ہی ہو گیا، لما پیا سی منجی تے، ہڈیاں ٹٹ گئیاں نیں اوہدیاں۔